سرداریاں تے مختاریاں او مینوں قسم قرآن مجید دیے سرداریاں تے مختاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں تے مختاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں دلداریاں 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 اچھا اپنی اپنی فیلنگ ہے میرے ذہن سے سیدنا صدیق اکبر آ گئے ایک لفظ میں چاہ رہا میں پہلی باری پڑھ رہا انہوں نے کہنے تھے ایک لفظ میں چاہ رہا تو میرے ذہن سے سیدنا صدیق اکبر آ گئے جی میں وہ کہتے ہیں یا محمد مصطفیٰ اے دلداریاں تے یاریاں اے دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں دلداریاں اچھا حضور تواڈیاں تاں تسی تے بادشاہ ہو مالک ہو تسی ویکھیا ہن اج کل بڑا رولا پیا ہے کہ شعر دا اونوں میں ہن چینج کر دینا اقصا دے وچ یوسف کیا اوتھے کنے کٹھے سی 1,24,000 سی نا کٹھے اقصا دے وچ یوسف کیا ساڈے چوں نہیں کوئی تیرے جیا ساڈے چوں نہیں کوئی تیرے جیا وہ کسی نے پوچھا کہ کیوں نہیں یوسف علیہ السلام کہنے لگے تم نہیں پتا شاہکاریاں شاہ قدرت دیاں شاہکاریاں او ویکھو تے صحیح قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں جن توڑ کے جوڑے کیڑا سورج ہن کدوں پیچھے موڑے کیڑا اے عظمتاں وہ لکھن والے لکھیا سن نہیں اے یوسف ہی کہہ رہے اے عظمتاں ہن ساریاں اے عظمتاں ہن ساریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں